کدی نبی پاک نے اپنی زلفاں دی وجہ تو پتھر کھادے سن؟ کسی کافر نے نبی پاک نے پتھر ماریا ہوئے اینجیاں زلفاں کیوں رکھیاں جے؟ ایمان نال دسو کسی حدیث پڑھیا تساں؟ کسی حدیث تساں پڑھیا ہوئے نبی پاک نو کسی بندے پتھر ماریا ہوئے کہ تساں انج دا جبہ مبارک انج دی قمیض مبارک کیوں پاؤندے ہو لہذا پتھر مارن دے؟ کدی نہیں یہ پڑھیا؟ اے سنی وابی دا مسئلہ نہیں ہے، تمام مسلمانوں دا مشترکہ مسئلہ میں بیان کر رہے۔ کدی کسی نے نبی پاک نو اس وجہ تو پتھر ماریا ہوئے کہ تسی انج دی نالین کیوں پاؤندے ہو، انج دی جتی مبارک کیوں پاندے ہو؟ کدی ماریا کدے پتھر؟ بولو ہاں کسی حدیث سے پڑھیا تساں؟ جنہ پڑھیا وہ تے چلو نہ بولو، جنہ نہیں پڑھیا وہ تے بولو۔ کسی حدیث سے پڑھیا تساں بھئی جتی دی وجہ تو آپ نو کدی کسی پتھر مارے؟ یہ تے پڑھیا ہوئے گا کہ نبی پاک نے اللہ دا قرآن سنایا اور لوگوں نے پتھر مار مار کے میرے نبی پاک نو تکلیفاں دیتیاں؟ پڑھیا؟ وہ جڑی چیز دا یقین نہیں وہ دے پیچھے ٹٹ مرنے آسی، اور جڑی چیز دا یقین ہے کہ نبی پاک نے پتھر کھا کے وہ چیز ساڑھے تک پہنچائیے۔ اور ایویں نہیں میں گل کر رہا، پڑھو اللہ دا قرآن۔ اللہ دا قرآن کہندا ہے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا۔ اللہ دے پیغمبر کل قیامت والے دن کچھ لوگاں دی سفارش کر رہے ہون گے تے کچھ لوگاں دی شکایت بھی لگا رہے ہون گے۔ شکایت اے اللہ دا قرآن ہے، متا کہہ دین حدیث ضعیف پڑھ گئے، اللہ دا قرآن ہے۔ پوچھو شیخ صاحب نو، اللہ دے پیغمبر شکایت لگا رہے ہون گے، شکایت کے دی لگا رہے ہون گے نبی پاک؟ اللہ سونے آپ پوچھے نہ ظالماں نو، پتھر کھا کے نہ لوگاں تک قرآن پہنچایا۔ میرے صحابہ نے اپنیاں گردناں کٹوا کے، اپنے ہاتھ کٹوا کے، اپنیاں اولاداں قربان کر کے نہ لوگاں تک قرآن پہنچایا۔ انہاں قرآن دی قدر ہی نہ کیتی۔ ایک بک انگریز بنائیے تے ایک بک دا نام قرآن، ایک بک انگریز بنائیے تے ایک بک دا نام قرآن، ایک بک وچ دنیا رول گئی ہے تے ایک بک تو دور انسان ہے۔ او ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ہے۔ فیس بک نہیں جی اتھے یارو کم آنا، جتھے کم آنا قرآن۔ مسلم شریف دی روایت ہے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر سیدنا امام نافع بن عبد الحارث رحمہ اللہ مکے دے گورنر نے۔ سیدنا نافع بن حارث رحمہ اللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی ملاقات واسطے یہ تابعی نے مکے تو روانہ ہوئے مدینے دی طرف۔ مکے اور مدینے دے درمیان ایک جگہ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال سیدنا نافع رحمہ اللہ دی ملاقات ہو گئی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال جدوں ملاقات ہوئی، سلام دعا ہوئی، سلام دعا تو بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سب تو پہلا سوال کیتا نافع بن حارث رحمہ اللہ دے کول، اے نافع مکہ کے دے حوالے کر کے آئے ہیں، تو جو مکے ہی چوں مدینے دی طرف روانہ ہوئے ہیں، مکے دی نیابت، مکے دا نائب امیر، مکے دا قائم مقام گورنر کنوں بنا کے ہیں اپنی جگہ تے؟ آخر اتنے دن جو تو مکہ چھوڑ کے مدینے آئے ہیں اور اتنے دن تینوں واپسی جانتے بھی لگ جانے نے، پیچھے مکے دے اندر فیصلے کون کرے گا؟ لوگاں دے مسائل کون سنے گا؟
لوگاں دے مسئلے حل کون کرے گا، لوگاں دی رہنمائی کون کرے گا، انہاں لوگاں دی قیادت کون کرے گا، انہاں لوگاں دا لیڈر تے رہنما کنوں بنا کے آئے؟ سیدنا امام نافع رحمہ اللہ جواب دین لگے امیر المومنین جدوں میں مکہ چھوڑ کے مدینے دی طرف روانہ ہون لگا نا، میں مکے دا قائم مقام گورنر عبد الرحمن ابن ابزہ نو بنا کے آیا۔ سیدنا عمر رضی اللہ عنہ کہنے لگے من ابن ابزہ، عبد الرحمن ابن ابزہ کون ہے؟ امیر المومنین وہ ساڑھے غلاماں دے وچوں ایک غلام سی، آزاد ہوئے، اس نو میں مکے دا گورنر، مکے دا قائم مقام گورنر، لیڈر، رہنما، امام، قائد بنا کے آ گیا۔ سیدنا عمر رضی اللہ عنہ سوال کرن لگے کہ بڑے بڑے پیسے والے لوگ، عقل مند لوگ، دانا لوگ موجود سن، لیکن تسی غلاماں وچوں ابن ابزہ انہاں نو اتنے بڑے لوگاں دا قائد، رہبر، رہنما، لیڈر بنا کے آئے ہو، قائم مقام گورنر بنا کے آئے ہو، آخر او دے وچ کیڑی خوبی ویکھی جے، کیڑی اچھائی ویکھیے، کیڑی چنگائی ویکھیے، کس وجہ تو انہوں مکے دا قائم مقام گورنر بنایا ہے، مکے والیاں دا لیڈر اور رہنما اور قائد بنایا ہے، وجہ کی سی؟ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے ویلے سوال کیتا، اے نافع جڑے ویلے مکے دا گورنر بناون دی واری آئی ہے، مکے دا قائد تے رہبر تے رہنما تے لیڈر مکے والیاں دا بنان دی واری آئی ہے، تساں جو ابن ابزہ نو بنایا ہے، تساں ابن ابزہ دے اندر کیڑی خوبی تے کیڑی اچھائی ویکھی ہے؟ تے سیدنا امام نافع رحمہ اللہ حضرت عمر رضی اللہ عنہ نو جواب دین لگے، اے امیر المومنین منوں پتہ ہے کہ ابن ابزہ بیک گراؤنڈ مضبوط نہیں، او دی بیک اور او دی رنگ اور نسل مضبوط نہیں، جدوں میں انہوں مکے دا نائب امیر تے مکے دا قائم مقام گورنر بنان لگا ہاں، میں او دا حسب نسب نہیں ویکھیا، جدوں میں انہوں مکے دا قائم مقام گورنر بنان لگا ہاں، میں ابن ابزہ دی دولت وال نہیں ویکھیا، میں ابن ابزہ دے رنگ و نسل وال نہیں ویکھیا، میں ابن ابزہ دے قد کاٹ وال نہیں ویکھیا، اے نافع کیڑی چیز ویکھ کے بنائے؟ سیدنا امام نافع رحمہ اللہ جواب دین لگے، امیر المومنین جڑے ویلے قائد تے رہبر تے رہنما تے لیڈر بناون دی واری آئی ہے، میں اے ویکھیا انہو قارئ بکتاب اللہ، ابن ابزہ اللہ دے قرآن دا قاری ہے، اس وجہ تو رہبر تے رہنما تے لیڈر بنا کے آ گیا۔ ادائی کو ٹھیک کر، اس وجہ تو قائد بنایا ہے، اس وجہ تو لیڈر بنایا ہے، اس وجہ تو رہبر اور رہنما بنایا ہے، کیوں؟ کیونکہ انہو قارئ بکتاب اللہ، وہ اللہ تعالیٰ دی کتاب قرآن مجید دا قاری ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑے تھوڑی دیر پہلے غصے دے اندر پہنچ رہے نے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے، او یار نافع جڑی بات تو کر رہے ہیں، نبی پاک دی حدیث پاک یاد آ گئی ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، جدوں بھی اللہ پاک کسے نو عزت دین دا ارادہ کرے، جدوں بھی اللہ پاک کسے نو مقام اور مرتبہ دین دا ارادہ کرے، جدوں بھی اللہ پاک کسے نو بلندیاں عطا کرن دا ارادہ کرے، جدوں بھی اللہ پاک کسے نو عزتاں دے تاج پوان دا ارادہ کرے، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، پھر اللہ پاک اس قرآن دی وجہ تو لوگاں نو عزتاں دے تاج پوا دیندا۔
یعنی جدوں بھی عزت ملتی ہے، مقام ملتا ہے، مرتبہ ملتا ہے، اللہ دے قرآن دی وجہ تو ملتا ہے۔ پتہ نہیں کنے تانوں کہہ دیتا ہے کہ مال وچ عزت ہوندی ہے، دولت وچ عزت ہوندی ہے، چند مربے ہون عزت ہوندی ہے۔ اے دنیا دار لوگ نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے پوتے، انہاں دا نام سیدنا سالم رحمہ اللہ، یہ مدینے تو مکے اندر گئے، اور جدوں مکے اندر پہنچے نا تے وقت دے بادشاہ ہشام بن عبد الملک نو پتہ لگا کہ سیدنا سالم رحمہ اللہ حضرت عمر دا پوتا مکے چایا ہوا ہے۔ یہ وقت دا بادشاہ دوڑ کے گیا، توجہ دوڑ کے گیا، یار امیر المومنین حضرت عمر دا پوتا آیا ہوا ہے، ساڈے واسطے بڑی وڈی سعادت دی بات ہے، او دی مہمان نوازی کر لئیے۔ جدوں اے بیت اللہ دے اندر آئے، سیدنا سالم اللہ دے قرآن دی تلاوت کر رہے نے، سر نہیں اٹھایا، ایتے قرآن تلاوت ہو رہا ہوئے، اپنیاں گپاں ہی نہیں مکدیاں، قرآن تلاوت کردیاں کوئی مطلب ہل چل، کوئی ککھ بھی ہل پوے ادھر توجہ ہو جاندی۔ اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں، سامنے وقت دا بادشاہ ویندے بھی نہیں پے، توجہ دلائی گئی، سالم تواڈے سامنے وقت دا بادشاہ آیا ہوا ہے، توجہ تے کرو۔ سلام علیہ سلام دعا تو بعد وقت دا بادشاہ ہشام بن عبد الملک کہنے لگا، سالم کچھ مانگ لے، کی منگنا چاہنا ہے؟ کہنے لگے دنیا وچوں دیں گا یا آخرت وچوں؟ کہنے لگے میں دنیا وچوں تے دے سکدا، آخرت وچوں تے کچھ نہیں دے سکدا، اللہ ہی دے گا۔ کہنے لگے اللہ دے گھر بیت اللہ وچ بیٹھ کے قرآن سامنے رکھ کے مینوں شرم آندی ہے کچھ منگن لگیا تیرے کو۔ ای جوان حیران رہا بادشاہ کہ یار اتنے تقوی والا، اتنا پرہیزگار، اتنا نڈر آدمی۔ جدوں سیدنا سالم بیت اللہ وچوں قرآن دی تلاوت کر کے باہر گئے نا تے باہر آ کے کہنے لگا، سالم ہون باہر آ گئے، ہون قرآن بھی ہاتھ وچ نہیں، ہون کچھ مانگ لے۔ سیدنا امام سالم رحمہ اللہ جواب دین لگے، دنیا وچوں یا آخرت وچوں؟ کہنے لگا دنیا وچوں کچھ دے سکدا۔ امام سالم رحمہ اللہ کہنے لگے جدے کول اللہ تعالیٰ دے قرآن جیسی دولت موجود ہوئے، وہ دنیا دے بادشاہ اگے ہاتھ پھیلاوے، سڑی غیرت ہی گوارا نہیں کردی۔ ایک قرآن دی دولت ساڈے سینے وچ موجود ہے، علماء دا مقام ہے، ایک عزت ہے۔ ایتھے چند ٹکیاں دے بندے مولویاں نو انج گلاں کردے پھردے ہن، جنوں قرآن پاک ناظرہ بھی نہیں نہ ہوندا، وہ بھی امام نو گلاں کردا ہے۔ صحیح بات ہے، تسی کسے صحیح نو کہہ کے ویکھو اپنے پادری نو کوئی غلط او دے خلاف سن کے وکھاوے، کسے یہودی نو کہو کہ اپنے مطلب مولوی دے خلاف کوئی گل سن کے کوئی نہیں سندا۔ ایسیاں 5 وقت او دے پیچھے نماز پڑھنی ہے، پھر او دی غیبت بھی کرنی ہے، او دی چگلی بھی، او دا کچھ بھی نہیں چھڑنا۔ مولوی گزر پوے کھوکھے تے بیٹھا جوان چاہ پی رہا ہوئے، سگریٹ پی رہا ہوئے، جوان خود سگریٹ پی رہا ہے، کر عالم دین تے تبصرہ رہا ہے نا انصاف؟ منہ وچ سگریٹ ہے، عالم دین تے تبصرہ ہو رہا ہے، چنگی کاٹن پا لوے نا مولوی، ویکھ مولوی دے کپڑے ویکھ تو، اے دی آنی جانی ویکھ، کھلوندا نہیں مولوی تے اج کل، اے دی ٹور ہی وکھری ہے۔ جے مولوی کپڑے پیڑے پا لوے، کوئی عام جے کپڑے پائی پھردا ہوئے، ویکھ اتنا کچھ عیدیاں بھی ملدیاں نے، سارا کچھ ملتا ہے، تنخواہ بھی ملتی ہے، کڈا کنجوس تے نہ شکر ہے مولوی۔ چنگے پاوے تے پھر بھی بچ کو نہیں، جے پیڑے پا لینے پھر بھی بچ کو نہیں ساڈے کول، اساں کو نہیں چھڈیا کچھ بھی۔ حضرات اللہ دے قرآن دی وجہ تو عزتاں ملدیاں نے، مقام ملتا ہے، مرتبہ ملتا ہے۔ تیسری گل، اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو حضرا۔ اوے جس نام نہ لگ دیاں دو میماں، او نام محمد پیارا ہے، جس نام نو لگ دیاں، ایڈا بھی ماڑا نہ سمجھو گلا چل پینا ہے۔ جس نام نو لگ دیاں دو میماں، سپیکر میرے کول ہے، اونج بھی جے دے کول سپیکر آ جائے جان چھڈن نو آوندا ہی نہیں، میرے کول ہے، میں مرضی نال جان چھڈنی ہے۔ جس نام نو لگ دیاں دو میماں، او نام محمد پیارا ہے درود سلام دے لائق جو کونین دراج دلار آئے، اوے کونین دراج دلار آئے۔ توجہ، اوے جندے جمن تو پہلے تذکر ہاں تورات زبور انجیل اندر، جندے جمن تو پہلے تذکر
ہن تورات زبور انجیل اندر جیندی شان دا شاہد اے لوگو جیندی شان دا شاہد اے لوگو قرآن دا ہر ہر پارا ہے قرآن دا ہر ہر پارا ہے جس نام نو لگ دیاں دو میماں او نام محمد پیارا ہے او نام محمد پیارا اسی تے گلی گلی جا کے ترانہ سنایا ہے جگہ جگہ تے جا کے ترانہ سنایا ہے ساڈا عقیدہ ساڈا ایمان ساڈا مذہب ساڈا دین ہے ساڈے نبی جیسا اللہ پاک نے بنایا ہی کونی کوئی گلیاں چوں لبدے نے کوئی گھراں چوں لبدے نے کوئی کسی جگہ تو لبدے نے سانو لبن دی ضرورت ہی کونی ساڈی عقیدت ساڈی محبت ساڈے پیار وال غور کرو میں توجہ میں بڑی قیمتی جملہ جس نام نو لگے دیاں اے لڑائیاں اے جھگڑے اے مولویاں دیاں پائیاں وتھاں اے مکا کے جانیاں نے محبت اور پیار دی جفی پا کے جانی ہے محبت اور پیار تے عقیدت دا عقیدہ سمجھ کے جانا ہے توجہ جس نام نو لگ دیاں دو میماں او نام محمد پیارا الزام لاؤنے ہونا ساڑھے منہ وچ بھی زبان ہے گلاں کرنیاں ہونا سانوں بھی بڑیاں ہوندیاں نے بڑیاں گلاں ہوندیاں نے لیکن ساڑھا منع جے نہیں ساڑھی دعوت نہیں ساڑھا منع جے وے کہ لوگاں نو قرآن و سنت وال لے کے آؤ ساڑھا صبح شام دعوت وے کہ سارے لوگاں نو اج نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدماں تے اج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک تے جمع کرو کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام حاشر ہے کل قیامت والے دن بھی ساری کائنات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدماں تے نبی پاک دے پیچھے پیچھے چلے گی اسی دے دعوت دے رہے ہیں آج ہی چلو نبی پاک دے پیچھے ساریاں تراں تے پگاں والیاں سرکاراں دی عزت مقام شان اپنی اپنی جگہ تے ساڑھے نبی دی شان ساڑھے نبی جیسے مقام اے ساریاں تراں تے پگاں والیاں سرکاراں رل جان میرے نبی پاک دے نالین پاک دا بھی مقابلہ نہیں ہو سکتا وہ جس نام نو لگ دیاں دو میماں او نام محمد پیارا ہے درود سلام دے لائق جو کونین دراج دلارا ایک کنا پیارا نام ہے جدو نام محمد لیندہ میں لب پیار تو آپیں مل ویندن اے جدو نام محمد پڑھدا میں لب پیار تو آپیں مل ویندن اے لب پیار تو آپیں مل ویندن لب پیار تو آپیں مل ویندن میرے پیار کو ول ول پیار آندے میرے پیار نو ول ول پیار آندے کیوں مٹھے نام دے وچ چسکار آئے جس نام نو لگ دیاں دو میماں او نام محمد پیار آئے او نام محمد پیار آئے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے پیارے صحابی انہاں دا نام سیدنا عمرو بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ہے سیدنا عمرو بن سلمہ فرما دے نے جدو مکہ فتح ہو گیا فتح مکہ تو بعد بڑے بڑے لوگ تے قبیلے آ کے نبی پاک نو کہن لگے اللہ دے پیغمبر ساڈا امام مقرر کر دیو تساں تے مدینے چلا جانا ہے مکے دے اندر فلاں فلاں قبیلے تے بستیاں دے امام مقرر کر دیو تاکہ سانو نمازاں پڑھان دے رہن سیدنا عمرو بن سلمہ فرماندے نے ساڈا قبیلہ جڑے ویلے بات کرن نبی پاک دے کول ریکویسٹ لے کے آیا میرے قبیلے والے آئے ہوئے نے سارے آ کے اللہ دے پیغمبر نو کہن لگے اللہ دے پیغمبر ساڈا امام مقرر کر دیو ساڈا لیڈر تے رہنما مقرر کر دیو توجہ کر دے جانا لوگوں میں اپنی بات نو ختم کرن لگا مختصر کرن لگا لیکن عقیدہ سمجھانا چاہنا چند گزارشات تساں احباب دے سامنے رکھنا چاہنا ایک نظریہ تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جدو انہاں نے اے درخواست پیش کی تھی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت تواڈے وچوں بندہ کھڑا ہو جائے جنوں اللہ دا قرآن ساریاں تو زیادہ ہوندا ہے جدے کول اللہ دے قرآن دا سب تو زیادہ علم
علم ہوئے سیدنا عمرو بن سلمہ فرماندے نے میری قوم دے بزرگ بھی بیٹھے ہوئے سن میری قوم دے دولت مند لوگ بھی بیٹھے ہوئے سن میری قوم دے سردار بھی بیٹھے ہوئے سن اے سارے بیٹھے رہے میں کھڑا ہو گیا ہاں اللہ دے پیغمبر اپنی قوم تے قبیلے دے وچوں سب تو زیادہ اللہ دا قرآن منوں آندا ہے اور عمر کتنی ہے بخاری شریف دی روایت پاک دے مطابق 6 یا 7 سال دا بال ہے اللہ دے پیغمبر دے سامنے کھڑا ہو گیا اس پوری قوم تے قبیلے وچوں سب تو زیادہ قرآن منوں آندا ہے نبی پاک نے فرمایا انت امامہم انت امامہم اوے عمرو بن سلمہ اج تو بعد تو انہاں دا امام ہے اے تیرے مقتدی نے اج تو بعد تو انہاں دا قائد ہے اج تو بعد تو انہاں دا لیڈر ہے اج تو بعد انہاں دا رہنما ہے سیدنا عمرو بن سلمہ فرماندے نے جدوں میری قوم تے قبیلے والے نبی پاک دے کول آ رہے سن غربت دی وجہ تو چھوٹی عمر دی بون دی وجہ تو میں انہاں لوگاں دے پیچھے پیچھے چل رہا سا جدوں اللہ دے پاک پیغمبر نوں میں قرآن سنایا قرآن دی وجہ تو نبی پاک نے مینوں قوم دا امام بنایا جدوں واپسی گھر وال جان لگیا اے سارے سردار اے سارے دولت مند میرے پیچھے پیچھے چل رہے سن میں انہاں دا لیڈر تے رہنما بن کے اگے اگے چل رہا سا اے کیڑی چیز دی وجہ تو عزت ملی ہے قرآن دی وجہ تو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما جدوں بھی اللہ پاک کسے نوں بلندیاں دین دا ارادہ کرے ان اللہ یرفع جدوں اللہ پاک کسے نوں عزت دین دا ارادہ کرے ان اللہ یرفع جدوں اللہ پاک کسے نوں مقام تے مرتبہ دین دا ارادہ کرے اس کتاب قرآن دے ذریعے عزت عطا فرماندا ہے توجہ کرنا حدیث پاک تے سیدنا عمرو بن سلمہ فرماندے نے اسی اپنی بستی دے اندر پہنچے ہاں اذان دا وقت ہوئے اذان ہوئی ہے نماز دا وقت ہوئے سارے بیٹھے ہوئے نے تے سارے ادب دے نال کہن لگے آوے عمرو بن سلمہ ساڈا امام بن کے آئے اج تو نماز تے پڑھا سیدنا عمرو بن سلمہ فرماندے نے جدوں میں مصلی امامت تے آیا ہاں نماز شروع کیتی ہے نماز دی حالت دے اندر ہوا دا جھونکا ہے ہوا دے جھونکے دے نال میرا کپڑا اڈیا تے پردہ ظاہر ہوئے ہیں لوگ کہن لگے مسلمانہ دا امام تے ویکھو جے دے کپڑے بھی پورے نہیں نے سیدنا عمرو بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نماز مکمل ہوئی ہے تے میرے دل وچ دکھ سی اللہ سونیا تو عزت قرآن دی وجہ تو عطا کیتی ہے مقام قرآن دی وجہ تو عطا کیتے ہیں انہاں دا امام قرآن دی وجہ تو بنایا ہے ہن کپڑے نہیں ملے سیدنا عمرو بن سلمہ فرماندے نے ہلے میں سوچ رہا ہاں قوم تے برادری والے مشورہ کر کے چندہ کٹھا کر کے مینوں نویں کپڑے لے آ کے دیتے نے میری زندگی دی سب تو بڑی خوشی دا دن ہو سی جدوں اللہ پاک نے قرآن دی وجہ تو مینوں اپنی قوم دا امام بنایا جدوں اللہ پاک نے قرآن دی وجہ تو مینوں نویں کپڑے تے نواں لباس عطا فرمایا اے کیڑی چیز دی وجہ تو عزتاں مل رہیاں نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین جنہاں بھی اللہ عزت دے قرآن دے ذریعے اللہ عزتاں دے دے صحیح بات ہے بڑی عزت ملدی ہے بڑی عزت ملدی ہے میں اکثر اپنی مثال دینا رہنا صحیح بات ہے میں انہاں گھوٹے بادام والے کول مزدوری کرتا رہا ساڈی کی حیثیت ہے ساڈے ورگے کئی چھلیاں ویچتے پھردے نے ساڈے ورگے کئی رلتے پھردے ہوندے نے اڈے چ ساری ساری رات ٹکیاں سموسے ویچتے پھردے ہوندے نے نان ٹکی ویچتے پھردے ہوندے نے اللہ پاک نے عزتاں دنیا دی کوئی ایسی چیز ہے ہی نہیں جڑی اللہ نے نہ عطا کیتی ہوئے گڈیاں بھی ملیاں نے عزتاں بھی ملیاں نے ساری اللہ دے قرآن دی برکت اساں تے مولوی کول کھون والے بنے پے ہوندے ہیں مینوں اہل حدیثاں نال بڑا وڈا شکوہ ہے کیونکہ میرے سارے اپنے بزرگ ہو اپنے وڈے ہو صحیح بات ہے تساں قرآن دی وہ عزت نہیں کر رہے میں بھی شامل ہوں دے اندر اساں وہ عزت نہیں دے رہے اپنے امام نو جو دینی چاہیے میں اکثر حافظ صاحب دے بارے بات کردا ہونا اس وجہ تو کردا کیونکہ اسی باہر جانے ہاں سانو دکھ ہوندا ہے ایتھے تواڈے نال 17 چک کے 10 مرلے دا مکان ایڈا سونا زمین بھی استاد صاحب جڑے پڑھاندے سن انہاں دے نام لا دتی ہے مکان بھی انہاں دے نام لا دیتا ہے اور کہن لگے استاد جی تواڈا بیٹا پڑھا رہا ہے تسی بزرگ ہو گئے ہو تسی گھر بوو تواڈی تنخواہ علیحدہ جاری رہے گی تواڈے بیٹے دی تنخواہ علیحدہ جاری رہے گی
اہل حدیث نے اپنے میں تقریر کر کے آیا اتنے ایک دو ساتھی بیٹھے ہونے انہوں نے پتہ ہے یہ بھائی عطاء رحمان میرے نال سی اتنے 17-18 چک کے 18 ایم مار اتنے اساں عزت نہیں کی تھی. ایک غیر مسلک دا مدرسہ ہے میں نام نہیں لینا ہوں کسی مسلک دا نہ کسی نو ہٹ کردا لیکن اچھی بات میں لوگوں تک پہنچان دا میری دل دی تمنا ہوندی ہے کہ اچھی بات پہنچا دیاں. ایتھے ایک مدرسہ ہے اس مدرسے دا اصول ہے جدوں استاد بزرگ ہو جائے نا اس مدرسے دا استاد بڈھا ہو جائے اس استاد صاحب نو کہندے نے استاد جی تسی اس مدرسے لئی دعاواں کرو گھر بوو تہاڈی تنخواہ آوندی رہے گی جدوں کوئی مشکل مصیبت آوے وہ بھی دس دینی ہے وہ بھی اسی تانوں دیاں گے اے مکان بھی جتنی دیر تک رہنا چاہو رہو گے پڑھانا نہیں تہاڈی تنخواہ آوندی رہنی ہے دعاواں ہی دیندے رہو. عزت کرو قرآن دی. تانوں صحیح گل دساں مولوی پیڑا نکلے نا مولوی پیڑا نکلے مینوں نہیں پتہ اسپیکر وچ کرن والیاں گلاں ہیں نے یا نہیں لیکن اپنا درد دل بیان کر رہے ہیں. 100 سال قوم ہے نا جڑی نمازی نے نا جڑے صفائیاں دیندے رہندے نے تے منہ وکھان دے نہیں رہندے منہ وکھان دے نہیں رہندے بندے تانے ماردے نے تہاڈا مولوی اِداں دا سی. حافظ صاحب دا پوری زندگی کوئی بھی مطلب محنت نہ ہوئے اس مسجد کوئی بھی محنت نہ ہوئے تسی انج سمجھو کہ ساری زندگی حافظ صاحب نے نمازاں پڑھائی کو نہیں اتنا کوئی احسان اس قوم تے کافی ہے کہ حافظ صاحب دے اوتے اپنا کوئی بیگانہ بھی انج انگلی کھڑی نہیں کر سکتا کردار تے اے احسان کافی ہے اے کافی احسان. اساں گلاں کردے ہاں عیدی دین لگیاں بھی گلاں کردے ہاں اسی سوٹ دین لگیاں بھی گلاں کردے ہاں صحیح بات ہے سانوں گلاں آوندیاں نے اسی مسلے تے کھلار کے گلاں کردے ہاں بڑا دکھ ہوندا ہے بڑی تکلیف ہوندی ہے دلی طور تے دکھ ہوندا ہے اسی اپنا نا. اچھا پھر میں تانوں اج ایک گل دساں میں تے جمعے وچ کھول کے کر لینا ایتھے میں نا ذرا کھول کے بھی نہیں کر سکدا میں نا برل کرن لگا جے اسی نا پتہ کی کہندے ہیں اونے مینوں لا کے کیتی یہ گل اللہ دی قسمیں جے تانوں کوئی بندہ لا کے گل کر دے نا تواڈے تو وڈا خوش قسمت بندہ ہو ہی کوئی نہیں سکدا. اوے کئی ایسے بندے نے جنہاں زندگی پر یہ ہوئی رکھیا کہ وہ مینوں لا کے کر دے 30-40 سال ہو گئے بندیاں لا کے بھی کیتیاں نے پھر بھی انہیں اپنا کردار نہیں بدلیا اتھے ہی کھلوتا ہے. اور جنوں لگ جائے تو وہ ٹھیک ہو جائے وہ آندے نا کبے نوں ٹھڈا لگے تو صحیح ہو جائے یہ تو وڈی خوش قسمتی کی ہو سکتی ہے. اور تانوں کوئی بندہ لا کے کر رہے خوش ہویا کرو کہ تہاڈی اصلاح ہو رہی ہے اصلاح ہو رہی ہے اسی اصلاح نہیں کرتے اپنی. صحیح بات ہے مینوں اج بھی ایک میرے بڑے محترم نے انہاں کال کیتی ہے تو نمازاں سیدھیاں کران لگ پینا ہے تو وضو سیدھے کران لگ پینا ہے تو قرآن یاد کران لگ پینا ہے کوئی 40 سالی تقریر کرنی ہے اے نمازاں تے وضو سیدھے نہیں کرانا ہے. صحیح گل ہے جی صحیح گل ہے مطلب یار ساڈا وضو سیدھا نہ ہوئے کیا فائدہ ساڈیاں نمازاں دا ساڈی نماز ہی سیدھی نہیں تے ساڈا کیا فائدہ اسی تے سر والیاں تقریراں تے رہ گئے ہیں. میں تے مسجد نیورائے چ میں تے چاہنا ہر مسجد چ ہر نماز ٹائم ترجمہ کلاس ہوئے ہر نماز ٹائم تواڈے نوجوان نسل چوں دین ختم ہو گیا جے چیک کریا جے نوجوان اینا ساڈے بابے بیٹھے نے قسمیں انج حدیثاں سناندے نے نبی پاک دیاں انج مسئلے پوچھدے نے اسی مولوی ڈاواں ڈول ہوئے پے ہوندے ہیں ایڈا اوکھا مسئلہ انہیں کتوں کٹ لیاندا ہے اے نوجوان نسل نوں مسئلہ آوندا ہی کوئی نہیں. بات دور نہ چلی جائے میں بات ایک کر رہا ساں اللہ عزتاں دیندا ہے قرآن دی وجہ تو عزت دیا کرو قرآن والے نو مقام دیا کرو یارو دے کول غلطی انسان سمجھو انہوں انسان کو غلطی ہو سکتی ہے غلطی ہوئی ہے وہ کلیاں اصلاح کرو چند نمازیاں 3 نمازیاں کلیاں کر کے انہوں پھنڈو نہ پھنڈ دیاں وہ پتہ ہی مولوی سلوار تھلے سی ہوتی وہ 3 بندیاں نوں دسن دی کیڑی ضرورت ہے قاری صاحب نہیں دس دے قاری صاحب تو نماز سلوار تہاڈی ذرا تھلے ہوندی اوتے کر لیا اینی گل ہے. دروازہ او خراب ہے ٹھوکراں اوتھے ماری ہے کدی بھی ٹھیک نہیں ہونا او دروازہ خراب ہے انہوں ہی جا کے سیدھا پترا کریے او ٹھیک ہونا ہے اسی اس دروازے نوں ٹھوکر جا کے مار دے. حضرات 2 باتاں کیتیاں نے 3 اللہ عزت دیندا ہے قرآن دی وجہ تو. اور آخری ایک بات میں گزارش کرنا چاہنا اس قرآن دے نال جڑ جاؤ اس قرآن دے نال اپنا دل لگا لو. اللہ پاک ایک لفظ قرآن دی وجہ تو بڑے بڑے لوگاں دی زندگی تبدیل کر دیتی ہے. توجہ میری طرف ایک وقت دا بہت بڑا ڈاکو ہے
یہ نام فضیل بن عیاض ہے. میری طرف توجہ کر دے جانا. فضیل بن عیاض رات دا وقت ہے تے بہت بڑا ڈاکو ہے. جدوں بھی ماواں اپنے بچیاں نو ڈران تے بچیاں نو ڈرا کے سواندیاں نے میرے پترا سو جا کیتے فضیل بن عیاض ہی نہ آ جائے. جتھے فضیل بن عیاض بستی چلا جائے اس بستی تباہیاں پھر جاندیاں نے لوگو. وہ بستی خالی ہو جاندیاں لوگو. میری طرف تو یہ بڑے بڑے قافلیاں دا سردار ڈاکو ہے فضیل بن عیاض. تے ایک دن رات دا وقت چوری کرن واسطے میں دیوار تے ٹپن لگ گئے, دیوار پھلانگن لگ گئے. سامنے ویکھے ایک بندہ دیوا بال کے قرآن دی تلاوت کر رہے ہیں. اے فضیل بن عیاض نے کان لائے ہے, میں سنا تے صحیح کی پڑھ رہے ہیں. جڑے ویلے کان لائے نے اللہ دے قرآن دی تلاوت ہو رہی ہے. اللہ دے قرآن دی اس آیت دا مفہوم ہے سی وہ کدوں ایمان لے کے آؤ گے. حق واضح ہو چکا ہے, حق تواڈے سامنے ہو چکا ہے. کدوں ایمان لے کے آؤ گے جدوں فضیل بن عیاض دے کنا چ آواز پئی ہے اس ٹائم کہن لگا الان الان ہونا حق واضح ہو گیا اور میں ایمان لے آیا ہوں. انی کو آیت سنیے دل دی دنیا تبدیل ہوئی ہے. انی کو آیت سنیے دل تے اثر نہ ہویا ہے. دوڑ کے مسجد دے اندر گیا ہے. رات دا وقت جدوں مسجد دے اندر گیا ہے مسجد دے امام نے ویکھیا فضیل بن عیاض مسجد دے اندر آ گیا ہے. مسجد دا امام دوڑ کے مسجد دی چھت تے چڑھ گیا تے اونچی جی اعلان کرن لگا لوگو پہلے لوگاں دے گھر فضیل بن عیاض ڈاکو کولوں محفوظ نہیں سن ہوندے. ہن تے فضیل بن عیاض ایڈا ظالم ہے انہیں اللہ دا گھر بھی نہیں جے چھڈیا. اللہ دے گھر دی بھی چوری کرنا آ گیا ہے. اپنے مال نو سنبھال لو, اپنے گھراں دی سنبھال کر لو. اس بستی وچ فضیل بن عیاض داخل ہو گئے تے فضیل بن عیاض دی اکھاں وچوں آنسو برس پے. اللہ سنیا میں ایڈا وڈا ظالم ہاں. مسجد دا امام بھی رو کے اعلان کر رہے ہیں. اس ٹائم توبہ کیتی ہے, اپنے رب کولوں دعا کیتی اللہ میرے بیٹے نو بھی ہدایت دے دے. شرابی بیٹا ہے, ڈاکو بیٹا ہے. جدوں واپس گھر دے اندر گئے نے تہجد دا وقت تے بیٹا مصلی دے اوتے نماز ادا کر رہے ہیں. اپنے رب دا شکر ادا کیتا. جدوں توبہ کیتی ایک آیت نے دل دی دنیا تبدیل کیتی. اے وقت دا ڈاکو لوگوں پھر اللہ پاک نے قرآن دی وجہ تو عزت دیتی ہے. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما. اور کدی قرآن پڑھ کے اپنی زندگی بدلتے صحیح اللہ عزتاں دے تاج پوا دے گا. فضیل بن عیاض نے قرآن دی ایک آیت سن کے اپنی زندگی تبدیل کی تھی. ڈاکو ڈکیتیاں چھوڑیاں نے, چوریاں چھوڑیاں نے, پھر اللہ نے اتنی بڑی عزت عطا کی تھی ہے. وقت دے بہت بڑے محدث امام المحدثین امام بخاری رحمہ اللہ نو بھی فضیل بن عیاض دا شاگرد بنا دیتا. قاضی فضیل ابن عیاض نو امام بخاری دا استاد بنایا اللہ اس قرآن دی وجہ تو. چور ڈاکو سی اللہ پاک نے عزتاں. اور قاضی فضیل ابن عیاض ہسدے نہیں سن ہوندے. لوگ کہندے سن ہسیا تے کرو, کہندے سن یار بڑا زندگی اچ ہسیا ہے. ہن میں چاہنا وا کہ قرآن دی وجہ تو زندگی تبدیل ہوئی ہے. موت دے وقت اللہ ہسنا نصیب کر دے. تاریخ نے لکھیا ہے جدوں قاضی صاحب تے وفات آئی ہے دنیا رو رہی سی, قاضی صاحب ہنس رہے سن. اللہ عزتاں دیندا ہے قرآن دی وجہ تو. اور آخری بات سنو, دل دی دنیا بدل دی ہے قرآن دی وجہ تو. وقت ایک بہت بڑے امام گزرے نے, انہاں دا نام امام اصمعی رحمہ اللہ ہے. اے بصرے دے بازار دے وچوں رات دا وقت میں گزر رہے نے تے سامنے ایک بندہ اونٹ تے سوار ہے. تیز نسن والا اونٹ, جنگی اونٹ ہے. اس اونٹ تے سوار بندہ ہاتھ چ تلوار ہے. تے ایک بہت بڑے امام نے, امام اصمعی رحمہ اللہ, رات دے وقت انہاں نوں روک کے کہن لگا تلاشی دیو. جدوں تلاشی دئیے کچھ بھی نہیں نکلیا جیباں وچوں. اے ڈاکو پوچھن لگا کتھوں آئے ہو؟ امام صاحب کہن لگے میں اللہ دے گھر وچوں آ رہا ہاں. اے پوچھن لگا اللہ دے گھر وچ کی کر رہے سو؟ امام صاحب کہندے نے میں انہوں جواب دیتا میں اللہ دے گھر وچ اللہ دی کلام تلاوت کر رہا سا, اللہ دا قرآن تلاوت کر رہا سا. اے دیہاتی بندہ چور تے ڈاکو بندہ کہن لگا اللہ دی کلام بھی کوئی چیز ہے؟ امام صاحب کہن لگے جی جی اللہ دا بھی کلام ہے. امام صاحب نو کہن لگا ذرا سناؤ تے صحیح مینوں اللہ دا کلام. امام صاحب کہندے نے میں اللہ دا کلام شروع کیتا ہے. وفی السماء رزقکم وما توعدون.
سورہ الزاریات شروع کی تھی ہے جدوں میں اے آیت اس بندے دے سامنے تلاوت کی تھی ہے جدا مانا مفہوم مطلب ہے لوگو تہاڈا رزق زر زمین دنیا اندر نہیں تہاڈا رزق تے آسمان تو آندا ہے تہانوں تے رزق عطا کرن والی ذات اللہ پاک دی ذات ہے اے بندے دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے یار جے ساڈا رزق آسمان تو آندا ہے تے میں ایویں چوریاں تے ڈکیتیاں کر کے روزی لبدا پھردا واں امام صاحب نو کہن لگا امام صاحب ذرا اونٹ ذبح کرواؤ میرے نال امام صاحب نے اونٹ ذبح کروایا دے نال توجہ کرنا لوگو اونٹ ذبح کر کے کہن لگا دے حصے تقسیم کرواؤ حصے تقسیم کر کے جوان نے اپنی تلوار توڑ دیتی ہے تلوار توڑ کے روندا بھی جا رہے ہے تے آیت پڑھدا جا رہے ہے وفی السماء رزقکم وما توعدون وفی السماء رزقکم وما توعدون روندا جا رہے ہیں آیت پڑھدا جا رہے ہیں امام صاحب کہندے نے میں نام بھی پوچھنا بھول گیا پتہ نہیں کیڑا بندہ ہے تے خلیفہ ہارون الرشید دے دور دے اندر میں حج بیت اللہ کرن واسطے بیت اللہ دے اندر گیا ہاں جدوں میں بیت اللہ دا طواف کر رہا ہاں میری کنڈ دے اوتے آ کے کسی نے تھاپڑی ماری ہے میں پیچھے مڑ کے ویکھیا اوہی بندہ جڑا چوری کرن آیا سی جڑا ڈکیتی کرن آیا سی میرے کولوں قرآن سن کے اکھاں وچوں آنسو بہا کے اپنے دل دی دنیا تبدیل کر گیا سی اوہی بندہ اج بیت اللہ دے اندر ہے بیت اللہ چوں ہاتھ پکڑ کے مقام ابراہیم دے پیچھے لے گئے کہن لگا امام صاحب اوہی اللہ دا قرآن سناؤ جڑا بصرے دے بازار دے اندر سنایا سی امام صاحب کہنے نے منو جدوں مقام ابراہیم دے پیچھے بٹھا کے کہن لگا او اللہ دا قرآن سناؤ جڑا بصرے دے بازار دے اندر سنایا سی امام صاحب کہنے نے میں اللہ دے قرآن دی تلاوت شروع کی تھی ہے وفی السماء رزقکم وما توعدون کہنے لگا رک جاؤ امام صاحب جی میں اللہ نے سچ فرمایا ہے کہ ساڈا رزق آسمان تو آندا ہے میں پہلے چوریاں کر کے ڈکیتیاں کر کے اپنا رزق کٹھا کردا ہوندا ساں جدوں دی میں اللہ دے قرآن دی آیت سنی ہے چوریاں چھڈیاں نے ڈکیتیاں چھڈیاں نے بے ایمانی چھڈی ہے دو نمبری چھڈی ہے میں اللہ اپنے دل دی دنیا تبدیل ہوئی ہے اللہ پاک نے عزت والی روزی بھی عطا کیتی ہے تے بیت اللہ دا طواف بھی نصیب فرما دیتا ہے کہنے لگا ذرا ہور سناؤ اللہ دا قرآن امام صاحب کہنے نے میں اگلی آیت پڑھی ہے فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ جدوں میں آیت پڑھی ہے تے ایک کہنے لگا امام صاحب رک جاؤ کیا اللہ قسمہ اٹھا کے سانو یقین دلوا رہے ہیں امام صاحب کہنے نے میں کہا جی جی اے اللہ قسمہ اٹھا کے سانو یقین دلوا رہے ہیں لوگو تہاڈا رزق آسمان تو آندا ہے امام صاحب کہنے نے جوان دا رنگ پیلا ہو گیا چیخ مار کے زمین تے گریا اللہ پاک نو پیارا ہو گیا یہ ساری زندگی تبدیل ہو گئی ہے کیڑی چیز دی برکت نال ان اللہ یرفع بہذا الکتاب اقوام و یضع به آخرین جدوں بھی اللہ پاک عزت عطا کرے قرآن دی وجہ تو عزتاں دے اس قرآن دی وجہ تو چوراں دے چوریاں چھڈیاں اے اوہی قرآن ہے اوہی اج پتہ لگ جائے نا سانو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک لاہور وچ کسے بندے دے کول نے حالانکہ یقین کو نہیں کہ آپ دے بال نسبت لگ گئی ہے سارے نس پین گے کی جی آپ دے بالاں دی زیارت کر این جی نہیں فیس بک تے لکھیا ہوندا جی آپ دے بال مبارک جڑا نہیں لکھے گا جڑا شیئر نہیں کرے گا وہ کافر عجیب بات ہے آپ دے بال مبارک جڑا شیئر نہیں کرے گا وہ کافر بھئی آپ دے بال مبارک تینوں کنے کہہ دیتے ہیں نبی پاک دے بال مبارک نے اچھا اگلی گل اے جی نبی پاک دی قمیض مبارک دا کتے پتہ چل جائے آپ دی دستار مبارک دا کتے آپ دے نالین پاک دا پتہ چل جائے انج نس دے پھر انہیں نالین پاک دے عکس بنائے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زندگی پر پاویں انیاں جتیاں نہ پائیاں ہون انہیں ڈیزائن پتہ نہیں کتھوں کٹ لے آندے نے لیکن میری بات سنو نبی پاک دے نالین پاک ہون میں تے چم چم ہی نہ تھکاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک کسے ورقے تے لکھو میں چم چم نہ تھکاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک منو نظر آ جان میں تے اپنی جان دے دیاں وہ بال حاصل کرن واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قمیض مبارک منو کتے مل جائے لیکن میں اپنی جان دے دیاں گا وہ قمیض حاصل کرن واسطے اے میری محبت ہے میری عقیدت ہے
یہ لوگوں کو اعتراض بھی ہو سکتا ہے، لوگوں کو اتفاق بھی ہو سکتا ہے، لیکن اگلی بات سنو، مینوں یقین ہے اس بات تے تانوں اتفاق ہوئے گا، کدی نبی پاک نے اپنی زلفاں دی وجہ تو پتھر کھادے سن؟ کسی کافر نے نبی پاک نے پتھر ماریا ہوئے ایندیاں زلفاں کیوں رکھیاں جے؟ ایمان نال دسو، کسی حدیث پڑھیا تساں؟ کسی حدیث تساں پڑھیا ہوئے نبی پاک نو کسی بندے پتھر ماریا ہوئے کہ تساں انج دا جبہ مبارک انج دی قمیض مبارک کیوں پاؤندے ہو لہذا پتھر مارن دے؟ کدی نہیں یہ پڑھیا؟ اے سنی وابی دا مسئلہ نہیں ہے، تمام مسلمانوں دا مشترکہ مسئلہ میں بیان کر رہے۔ کدی کسی نے نبی پاک نو اس وجہ تو پتھر ماریا ہوئے کہ تسی انج دی نالین کیوں پاؤندے ہو، انج دی جتی مبارک کیوں پاندے ہو؟ کدی ماریا کدے پتھر؟ بولو ہاں، کسی حدیث سے پڑھیا تساں؟ جنہ پڑھیا وہ تے چلو نہ بولو، جنہ نہیں پڑھیا وہ تے بولو۔ کسی حدیث سے پڑھیا تساں بھئی جتی دی وجہ تو آپ نو کدی کسی پتھر مارے؟ یہ تے پڑھیا ہوئے گا کہ نبی پاک نے اللہ دا قرآن سنایا اور لوگوں نے پتھر مار مار کے میرے نبی پاک نو تکلیفاں دیتیاں؟ پڑھیا؟ وہ جڑی چیز دا یقین نہیں وہ دے پیچھے ٹٹ مرنے آسی، اور جڑی چیز دا یقین ہے کہ نبی پاک نے پتھر کھا کھا کے وہ چیز ساڑھے تک پہنچائیے۔ اور ایویں نہیں میں گل کر رہا، پڑھو اللہ دا قرآن۔ اللہ دا قرآن کہندا ہے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا۔ اللہ دے پیغمبر کل قیامت والے دن کچھ لوگاں دی سفارش کر رہے ہون گے تے کچھ لوگاں دی شکایت بھی لگا رہے ہون گے۔ شکایت اے اللہ دا قرآن ہے، متا کہہ دین حدیث ضعیف پڑھ گئے، اللہ دا قرآن ہے۔ پوچھو شیخ صاحب نو، اللہ دے پیغمبر شکایت لگا رہے ہون گے، شکایت کے دی لگا رہے ہون گے نبی پاک؟ اللہ سونے آپ پوچھے نہ ظالماں نو، پتھر کھا کھا کے نہ لوگاں تک قرآن پہنچایا۔ میرے صحابہ نے اپنیاں گردناں کٹوا کے، اپنے ہاتھ کٹوا کے، اپنیاں اولاداں قربان کر کے نہ لوگاں تک قرآن پہنچایا۔ انہاں قرآن دی قدر ہی نہ کیتی، انہاں قرآن دی قدر ہی نہ کیتی۔ اوے مسلمانوں، اس قرآن دے حرف بھی ہوئی نے، اس قرآن دیاں زبراں زیراں پیش، اس قرآن دے الفاظ بھی ہوئی نے، اس قرآن دے سپارے بھی ہوئی نے، اس قرآن دی تاثیر وہی تاثیر ہے، اس قرآن دے اندر وہی صداقت موجود ہے۔ لیکن یہ قرآن کسی صدیق نو لب رہے ہیں، اس قرآن دے اندر وہی عدالت موجود ہے، لیکن یہ قرآن کسی فاروق نو تلاش کر رہے ہیں۔ اس قرآن پاک دے اندر سخاوت دیاں وہی داستانہ موجود نے، ایک قرآن کسی سخی عثمان نو تلاش کر رہے ہیں۔ اس قرآن دے اندر جو شجاعت اور بہادری دے وہی واقعات موجود نے، ایک قرآن کسی مولا علی بہادر شر خدا نو تلاش کر رہے ہیں۔ اس قرآن دے اندر فکر و فقر دے وہی کسے موجود نے، کسی ابو ذر غفاری دی تلاش ہے اس قرآن نو۔ اس قرآن دے اندر استقامت دے وہی واقعات موجود نے، لیکن اس قرآن نو کسی بلال دی تلاش ہے۔ بنو نہ بلال، اپنی اولاداں نو قرآن سکھاؤ، اپنے بچیاں نو قرآن سکھاؤ، اپنے چھوٹے بڑیاں نو قرآن سکھاؤ۔ اللہ قرآن دی وجہ تو عزت عطا فرماندا ہے۔